لے جی ماشاءاللہ، افطاری واسطے فیر بالکل تیار، ریڈی۔ اجے نھیرے نھیرا آ رہیا۔ بہو، بہو یارا، دیری ہو گئی اے، ٹائم تھوڑا رہ گیا۔ ہن ہو گئے نیں 5:30 توں اپر ٹائم ہو گیا، تے تہانوں پتہ ہونا چاہیدا، حساب تسی آپوں لا لوو کہ کتھے ایس وقت جا سکنا بندہ۔ کیوں نا ڈاکٹر صاحب؟ جی جی جناب، افطاری تے جا رہے ہیں۔ ہاں بس، ڈاکٹر صاحب، اج کنے سانوں انوائٹ کیتا اے؟ جی، اج ماشاءاللہ جی ساڈا کزن اے وقار صاحب۔ جی جی۔ بنی توں جناب۔ اچھا۔ سپیشل چوہدری وقاص صاحب، اگلے دن تساں ویڈیو بنائی سی نا کہ جیہڑے باہر پردیسی بھرا ہوندے نیں، ہاں جی، ہاں جی۔ انہاں کی چاہیدا کہ جیہڑے پاکستانی بھائی نیں، جی۔ انہاں نی کوئی خدمت خاطر کرنا۔ ماشاءاللہ۔ کال کیتی سی، جی جی۔ سپیشل جرمنی توں، جی۔ وقار نوں کہ انہاں نی افطاری کراؤ جی سارے۔ واہ جی، کیا بات جی۔ تساں کوئی یار اپنے وقار دے حوالے نال کوئی گل بات کرنی ہووے جی۔ میں بس فیر، ہاں جی، موقعے دی مناسبت نال اتنی کہواں گا کہ بہت اچھا بندہ وقار۔ جی، بہت زبردست کم کیتا سا، ساڈی افطاری اے وقار۔ ہمیشہ نی طرح جی ماشاءاللہ، پچھلی دفعہ سفیان نے ساری انہاں جیہڑے کس طرح دی شروعات تہاڈی، کس طرح دی؟ شروعات ڈاکٹر صاحب۔ جناب تو ایسا ایہہ ڈاکٹر بنیاد رکھی اے افطاری نی کہ پورا مہینہ ماشاءاللہ ایہہ جیہڑا اساں نا بہت زبردست گزریا۔ کیا بات اے، نائس۔ ڈاکٹر زندہ باد۔ ہیلو جی، بلال وی، بلال کیا حال اے؟ الحمدللہ۔ شارٹ گل، بلال کیا حال اے؟ ٹھیک اے، روزہ ٹھیک لگ رہیا اے؟ شکر الحمدللہ، روزہ بالکل ٹھیک جا رہیا اے، جی، جی۔ لگ وی رہیا اے، ٹائم رہ گیا ہن جناب بالکل جیہڑا اے نا کوئی 20-25 منٹ۔ 20-25 منٹ رہ گئے۔ اسی سفر وچ جیہڑا اے اوہ جا رہے آں۔ جی جی۔ تے اللہ پاک خیر خیریت نال سانوں اپنی منزل مقصود تے پہنچائے۔ آمین۔ اوتھے جا کے انشاءاللہ فیر جیہڑا نا دوبارہ، ہاں۔ تے جا اسی دوسرے ملک رہے آں جناب۔ جی چلو، اللہ پاک خیر کرے۔ آزاد کشمیر جا رہے آں۔ جی، اللہ دے حکم نال۔ تے سارے بھراواں کی جیہڑا نا آزاد کشمیر جا رہے آں جی، بنی سانگ، اور انشاءاللہ بالکل ہن اوتھے جا کے میں ویڈیو بناواں گا، میرے نال نال رہوے۔ اج دا وی تساں ولاگ دیکھنا اے، پچھلا وی مینوں امید اے کہ تساں کی اوہ کھانے مانے جیہڑے اوہ پسند آئے ہون گے۔ اج وی تساں دیکھنے ہی صرف کھانے اساں ہی، ٹھیک اے۔ اللہ، ارضان وی اے۔ ارضان، کوئی گل بات، کدھر جا رہیا اے؟ بنی۔ اچھا، بنی، کس کے پاس؟ ماموں کے پاس۔ ماموں، ماموں کون سا ماموں؟ نام بتاؤ۔ ماموں کا نام بتاؤ۔ ماموں گھر۔ ہاں، ماموں گھر، کیا بات ہے، ماموں گھر۔ اور ماموں کون ہے ادھر؟ اور کون ماموں ہے؟ ماموں۔ نام لو۔ ارے ماموں کا نام۔ ماموں ولید۔ ماموں ولید۔ جی، جی۔ ماموں وقاص۔ اسپیشلی ماموں وقاص نے جرمنی سے یہاں۔ جی، ٹھیک ہو گیا، صحیح ہے۔ کس واسطے جا رہے ہیں اج؟ افطاری کرن۔ ہاں جی، جوانا، ٹھیک ہو گیا جی، بات ہے۔ سفیان جی، 10 پوریاں تے کھلا جی۔ او نہیں، نہیں، برات لے جا رہے ہو۔ او نہیں جی، ماشاءاللہ، 10 پوریاں تے کھلا سفیان۔ تو اگے دھیان۔ ہلو، ہائی کر دے، اگے دھیان رکھیں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ میں جو 10 پولیاں نہیں، تو ایڈا ویو، قسم خدا دی۔ اے کون سی نے؟ اوئے کون سی نے؟ کدھر جا رہے ہو؟ نانکے۔ زبردست، ونڈرفل۔ ابھی صحیح بات بتائی ہے نا۔ اگے رکھنا ڈیش بورڈ توں تھوڑا جیہا ایتھے لے آساں۔ انگلینڈ دے اک بس، ٹھیک ہے۔ انگلینڈ دے اک ٹورسٹ گئے سے دبئی۔ اس ایران دے میزائلاں دی ویڈیو بنائی، اس کی پوڑ لی 2 سال سزا۔ 21 نے 13 بندے پوڑے نے۔ اور انگلینڈ توں گئے۔ چوہدری صاحب، آپ سونی، ادھر ایک منٹ۔ گل تے سن۔ او جنید نی پچھے نہ لے یارا۔ جنید ویر پچھے نہ آ رہے، اسی آن لگے۔ چلو، اللہ دا نام ہے۔ جنید ویر پچھے، چلو استاد جی۔ کدھر جانا ہے؟ نہیں، اس کو چیز لینی ہے شہباز۔ یہ لے آئے شہباز۔ جلدی لو یار، او تھوڑا ٹائم رہ گیا ہے۔ مکا لو یار۔ چلو، چلو جی، اتھے خرید رہے بوتلاں۔ چلو صاحب، کتنی دیر ہی ہے ٹائم کو؟ یار، سارے وچ ہور کیا کرنے ہو تسی؟ چوری چھپے کھڑے لڑکے کھڑے بیٹھے ہو۔ اوہ منگا لینا، اوہ۔ اوہ واپسی تکاں گے دوائی ہونی اے، رات کی دوائی واپسی دواں گے۔ مینوں پتہ ای نہیں کھانی دوائی۔ لو جی، ماشاءاللہ، بالکل بنی سانگ the road دے بالکل قریب آ گئے، بالکل اگے بنی سانگ آ رہیا سی، جتھے اج وقار نے ساڈی روزہ افطاری اے۔ اوہ سامنے لکھیا اے، بالکل بورڈ وی لگیا اے بنی سانگ دا۔ اوئے ماشاءاللہ، کیا بات اے جی، بنی سانگ the road وی تیار اے جی، کیا زبردست یارا۔ تک لو جی، ایہہ بنی سانگ the road وی، کالی شاہ تے بہترین روڈ، کارپٹ روڈ بن گئی اے جی بنی سانگ دی۔ کیا بات اے یارا۔ تے نال کالی بلی وی آ گئی اے تے کالا روڈ وی بڑا خطرناک ہی ہوندا۔ وقاص کی داد ای ساری۔ اوئے زبردست جی، ایہہ بنی سانگ جی جت گیا۔ انشاءاللہ امید اے کہ ساڈی روڈ وی عنقریب ہی، بہت عنقریب ہی امید اے کہ عید توں بعد ہی فوراً، راجہ اسلم نال ساڈے مذاکرات چوہدری فرید نے تے ساڈے ہوئے نیں۔ انشاءاللہ عید توں بعد فوراً بیٹھ کے اساں امید اے کہ ساڈی روڈ وی جیہڑی اے نا تیار اے انشاءاللہ۔ ایہہ دیکھو نا قسمت والے لوکی، تے اسی وی انشاءاللہ دنیا دا آئی جاواں گے جدوں روڈ بنے گی۔ ٹھیک اے جی، اوکے۔ لگ رہے۔ ماشاءاللہ، کیا بات۔ شیخ صاحب اپنے، کیا بات۔ ماشاءاللہ، کیا بات۔ ساری جی، وعلیکم السلام۔ ٹھیک اے وقار؟ بالکل ٹھیک اے۔ ہاں جی۔ نہیں، تسی بیٹھو، تسی بیٹھو۔ بھائی، تسی بیٹھو۔ کوئی نہیں آئی وی خیر۔ آہو، ہونے وی نہیں۔ او جی، ملے وی نہیں آئے تے۔ لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر ما أنزل من قبلك، وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. یا اللہ عز و جل، جو کلام پاک پڑھا گیا، مالک ہمارا یہ کام پیش کیا گیا، اس کا ثواب یا اللہ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی پاک روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ پیارے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے وسیلہ سے تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام کے پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام کی روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام کے والدین کریمین کی روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام صحابہ کرام کی روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام تابع تابعین کی روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام اولیاء کرام کی روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ ہمارے مولا آدم علیہ السلام کے آج کے جتنے اے مالک مولا، بالخصوص ہمارے والدین کی منتخب قبول منظور فرما۔ ان کے ددھیال، ننھیال، سسرال، اے مالک مولا، جو اہل ایمان فوت ہوئے، سب کی منتخب قبول منظور فرما۔ حاضرین میں سے جن کے عزیز و اقربا، والدین، ددھیال، ننھیال، سسرال میں، اے مالک مولا، جو فوت ہوئے، ان سب کی منتخب قبول منظور فرما۔ سب کے درجات کو بلند فرما، سب کے گناہوں کو معاف فرما، سب کی قبروں کو منور و روشن فرما۔ اے مالک مولا، ہم جو زندہ ہیں، مالک مولا، ہمیں اپنی آخرت کی تیاری کی توفیق عطا فرما۔ اے مالک مولا، ہمیں اپنے روزے صحیح معنوں میں رکھنے کی، اے مالک مولا، اس کے اصول کو بجا لانے کی توفیق عطا فرما۔ اے مالک مولا، ہمیں پنج وقتہ با جماعت نماز پڑھنے کی توفیق عطا فرما۔ اے مالک مولا، جو بھی ہم یہ کہتے ٹھیک ہے۔ ایہہ وی لاگ وچ شامل ہے۔ ٹھیک ہے جی۔ مارو چمچہ جی۔ چل۔ پاؤ، پاؤ، کوئی نہیں۔ ایہہ لاؤ۔ ٹھیک ہے۔ تہاڈی ویڈیو رہنی سی۔ انتظامیہ ویڈیو۔ بندہ اے چمچ لے لو یار۔ ہیلو۔ مل گیا، مل گیا، مل گیا۔ ہاں، خلیل چکے ہی۔ جی بالکل، کھاؤ، کھاؤ، کھانا کھا گئے جی۔ انتظامیہ رات۔ لو جی، وقار ہوراں نی گاں وی سوئی ہے تے اے بچھڑا دتا۔ کیسا سوہنا بچھڑا ہے ماشاءاللہ۔ جس لینا ہووے بے شک رابطہ کر سکنے میرے نال۔ قربانی واسطے یار۔ 30 دی واری آ گئی جی، آخری، لاسٹ۔ آ یار بس، میں ماڑی جی فوٹو لین دے جی، لاسٹ جیہڑی ہے ایہہ۔ ہاں۔ آخری گھنٹی۔ تیرا فون بند ہو جانا۔ بائے بائے کر دیو جی، بائے بائے کرو جی۔ آ سارے انج کر دیو یار، اس طرح، اس طرح۔ سارے ہتھ لا دیو، ہتھ لا دیو یار، ہتھ لا دیو۔ ہتھ لا دیو، ہتھ۔ ہتھ لا دیو، ہتھ لا دیو۔ ہتھ لا دیو، ہتھ لا دیو، بس۔ ہاں، بس۔ بانی بسم اللہ الرحمن، لا الہ الا اللہ محمد۔ نہیں، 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 نہیں۔ بانی نا، بسم اللہ الرحمن، لا الہ الا۔ او فرید، کیا حال ہے؟ جی جناب، وقار کچھ کہنا چاہنا جی، وقار صاحب جی۔ بسم اللہ الرحمن الرحیم جی۔ سارے جتنے مہمان آئے نیں، میں ساریاں دا شکریہ ادا کرنا چاہنا۔ ٹھیک ہے، اپنے سفیان صاحب، شہری، سعد، بھائی جنید، چیئرمین ساگر صاحب، فرید صاحب، زوبی صاحب، ولید، جنید، بلال، افاق پہلوان صاحب، راجہ ابراہیم صاحب، عتیق، توقیر، ڈاکٹر حسن صاحب، اے میرا سجن۔ بھائی جان، میری اک منٹ گل سنو۔ جناب، بہت بہت شکریہ وقاص صاحب تہاڈا، سپیشلی شکریہ چوہدری وقاص صاحب جرمنی توں جناب، کیونکہ لاسٹ ٹائم اساں اک ویڈیو چاڑھی، شہباز صاحب کہیا سی اس وچ کہ اوورسیز بھائی جتنے وی آئے نا باہر، انہاں کی چاہیدا کہ ساڈے پاکستانی بھراواں دا خیال کرنا۔ ماشاءاللہ۔ دیکھ لو، وقاص صاحب جرمنی توں تہاڈی ویڈیو تک کے جناب سانوں فیر دعوت کروائی ہے جناب۔ وقاص صاحب دا شکریہ۔ اے جناب، چوہدری وقاص صاحب۔ جی السلام علیکم وقاص صاحب، شاید تسی نہ سن سکو ساڈی ویڈیو۔ او کپ ٹٹ گیا نا۔ کیونکہ ڈاکٹر صاحب وی کہہ رہے سی کہ وقاص صاحب جتنے وی، کیونکہ اوورسیز جیہڑے ہونے نا، ایہہ مہمان ہونے نیں۔ سرمایہ ساڈا۔ انہاں کی ساڈی خدمت کرنی چاہینی اے۔ اسی پچھوں انہاں نا جناب میری، اسی ہن وی بہت زیادہ شکریہ ادا کرنے آں وقار صاحب دا، وقاص صاحب دا۔ تے انشاءاللہ تعالیٰ جیہڑا نا فیر ہوسی ملاقات۔ اچھا، ہن تہاڈی دا، اچھا، ہن خلیل صاحب، تہاڈا وی بہت شکریہ، بہت اچھیاں ویڈیو بنانے او تساں۔ تے بہت مہربانی تسی آئے او، کھادا پیتا تھوڑی اے تساں، پر کسر چھوڑی کوئی نہیں۔ کھادا پیتا تھوڑا۔ خلیل صاحب۔ بکرے کی پئی سی۔ ولید کہہ رہیا کہ یار ساریاں نے ویڈیو بنائی اے۔ میرے ولید، کیا حال اے؟ ٹھیک اے؟ سپیشل ٹک ٹاک جانی اے جی۔ جی جی۔ ایہہ میرے استاد نیں۔ اچھا۔ پتھر چتن میں جانا۔ پتھر چتن استاد نیں تہاڈے؟ ایہہ میرے استاد نیں۔ ماشاءاللہ۔ جم نویں ڈرامے دا میرے۔ کتنا چکدے نیں ویسے؟ ایہہ انہاں جیہڑا ڈیڈ لفٹ چایا اے نا، ہاں۔ اوہ 260 کے جی۔ ماشاءاللہ۔ پتھر انہاں 3 من 10 سیر چایا اے۔ کیا بات ہے، جی۔ کمال ہو گیا۔ ماشاءاللہ۔ ولید کس تک پجے؟ میں 2.75 من۔ ماشاءاللہ۔ انشاءاللہ 3 من نی تیاری اے۔ لائے انہاں دا مینوں بلائے نا یار، میں جی، انشاءاللہ ضرور تہانوں انوائٹ کراں گے۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈا بہت بہت شکریہ جیہڑے تساں اج آئے او۔ جی، thank you, مہربانی۔ بہت مہربانی جناب تساں۔ جی، اوکے جی، اللہ۔